السلام علیکم ویرو، اج 1 مئی تے اج مزدور ڈے منایا جا رہیا اے، لیبر ڈے۔ تے ایہناں نوں منان واسطے جیہڑا اے نا، اوہ لوکاں بڑے بڑے جیہڑے سیمینار کردے نیں وڈے وڈے ہالاں دے وچ۔ تے جیہڑا مزدور اے وچارا، اوہنے فیر آپدی دیہاڑی تے مزدوری کرنی جانا اے۔ تے دوجی سائیڈ تے اوہ وڈے وڈے ہالاں دے وچ بہہ کے تقریراں کرن گے، ٹھنڈے ہالاں دے وچ بہہ کے۔ تے دوجی سائیڈ تے مزدور جیہڑا اے، اوہ وچارا تپدی دھپ دے وچ فیر اج مزدوری کرے گا۔ اوہنوں ایہہ لیبر ڈے the پتہ ای نہیں ہیگا۔ تے جیہدے ناں تے مناندے نیں، اوہ وچارا دھکے کھاندا پھرے گا، دھپے سڑے گا، کتے اڈے تے کھلوتا مزدوری لبھدا ہوئے گا۔ تے جیہڑے افسر نیں پینٹ کوٹ پا کے، ٹائی لا کے، بوٹ شوٹ پا کے جا کے تے تقریراں کرن گے مزدور دے ناں تے۔ تے اے سی لا کے تیز، بلکہ اے سی والے نوں پہلوں ای کہہ دیندے نیں، اج ہال چ جیہڑا اے نا، اے سی گھٹ نہیں ہونا چاہیدا، بندے زیادہ نیں تے اے سی 17 تے چلے۔ تے مزدور وچارا اڈے چ کھلوتا، اوہنوں ایہہ فکر ہوئے گی، یار مینوں جے اج دیہاڑی نہ ملی تے پتہ نہیں شام نوں میرا چلھا بلے گا کہ نہیں بلے گا۔ اوہنوں دو ٹائم دی روٹی دی فکر ہوندی اے۔ ہاں جی، دو ٹائم، تن ٹائم نہیں۔ مزدور وچارا دو ٹائم دی روٹی ای پوری کر لے تے ایہہ بڑی گل اے، جیہڑے اپنے حالات چلدے پئے نیں۔ تے دوجے پاسے اوہ تقریراں کرن گے، تقریراں کر کے بعد چ ون سونے کھانے کھان گے، مہنگے مہنگے۔ آخر تقریراں وی کیتیاں نیں، مہنگے مہنگے کھانے کھان گے۔ تے مزدور جیہڑا اے اوہ وچارا دھپے، اوہنے سر تے تاویا چکیا ہووے گا یا موڈھے تے کوئی 20 اٹاں رکھ کے تے اوہ اوہدا تیسری منزل چڑھاندا پیا ہوئے گا۔ اوہنوں اس گل دی اج پرواہ ای نہیں ہونی، اوہنوں پرواہ کی، اوہنوں پتہ ای نہیں ہونا کہ اج مزدور ڈے آ۔ اوہنوں آپدے بالاں دی ہوئے گی، میں اج کراں گا، میں کوئی مزدوری کرنی اے تے میں گھر لے کے جاواں گا، ساڈا چلھا بلے گا، ساڈی روٹی پکی تے میں آپدے بالاں نوں کھواواں گا۔ تے اوہ اوتھے مہنگے مہنگے کھانے، اوہناں کھانا گھٹ اے تے اوہناں ضائع زیادہ کرنا اے۔ اوہ ایہناں لوکاں نوں بندہ پچھے بئی جیہڑے تسیں لکھاں روپئے لا کے ایہہ سیمینار کردے جے، ایہہ اینے کھانے دے ضائع کردے جے، اوہ تسیں کتے کوئی دیہاڑی دیہاڑی، اک اک دیہاڑی، اک دن اج لیبر ڈے they واسطے تسیں اوہ مزدوری والے اڈے تے جاؤ یا کتے مزدور لگا اے، اوہنوں کہو، "ایہہ لے بھائی تیری اج دی دیہاڑی، تے توں اج آرام کر، اج توں گھر آپدے بالاں کول رہ، اج توں دیہاڑی نہیں کرنی۔" اوہ اوس پاسے نہیں آنا، اوس پاسے نہیں آنا۔ تے اوہ تقریراں تے جیہڑا اے نا، اوہ مزدور نوں کی لگے، جیہڑا ماڑا بندہ، غریب بندہ اے، جیہنے دیہاڑی کرنی، اوہنوں کی لگے تقریراں تہاڈیاں نال؟ اوہنوں آپدی دیہاڑی نال اے کہ میں دیہاڑی جیہڑا گزار کمانا، دیہاڑی دا کماؤ جا کے تے آپدا جیہڑا نا، آپدے بالاں دی روٹی دا اسباب بناواں۔ تے ایہہ ایتھے تقریراں وی کردے نیں، اوہ پینٹ کوٹ پا کے ٹھنڈے ہالاں دے وچ، تے اوہ کھانے کھاندے نیں بعد چ مہنگے مہنگے، اوہ لکھاں ضائع کردے نیں، تے جیہدے واسطے کردے نیں اوہنوں پچھنا ای نہیں ہیگا۔ اوہنے وچارے نے اج وی جیہڑا اے اوہ دھپے ای سڑنا اے، اج وی سر تے تاویا ای چکیا ہونا اے۔ تے اج اوہ جیہنوں دیہاڑی مل جائے گی، اوہ چلو جا کے بالاں دی روٹی بنا لئے گا۔ جیہڑا کئی وچارے اوتھے اڈیاں تے کھلوتے ایہی سوچی جاندے نیں جی اج مینوں دیہاڑی نہ ملی، اج مزدور ڈے آ، اج چھٹی اے، تے جے مینوں اج دیہاڑی نہ ملی تے میں کیویں جا کے روٹی بالاں دی شام نوں جیہڑی اوہ پوری کراں گا۔